اچھا۔ ایتھے بیبیاں ہو گئیاں 11 اکٹھیاں۔ اچھا۔ سچی مچی گل سنانا پیا۔ تے کہن، نالے سمکنے لاہن اتوں۔ اچھا۔ نی بھین، دس کی کرے، چٹی سفید داڑھی اوہدی۔ چلو پہلاں منڈیاں ہویاں تے سندے سن اوہ فروک تے اوہ چلو کردے کردے سن۔ چٹی اوہدی داڑھی، نالے بانگاں دیندا ای، نمازاں پڑھدا ای۔ کم بھیڑا ای کیتا سی، اوتھے پولیس پئی، ایہناں نہیں بہنا۔ اچھا۔ رات خواب آئی ہے، ستا ہاں۔ خواب کی آئی ہے، تہاڈے اگے قسم چائی ہے، سچی لگا سناؤن۔ اپنے قبرستان گیا، جا کے میں دعا لگیا کرن، آؤندا مینوں ککھ وی چا، ایں ہتھ کھڑے کیتے۔ قبر اتوں کھل گئی۔ جے قبر کھل گئی ہے تے میں دیکھیا اک لامے ایڈے ایڈے لنڈے سپ نیں، اک لامے ایڈے ایڈے موٹے کالے ٹھوئے نیں۔ کیوں فیر ہن جنجاں دھکے نال ایویں تے نہیں نا دیکھیاں جاندیاں لوکاں دیاں۔ تے جنجاں فیر دھکے نال جیہڑے دیکھدے حرام دے ہی ہوندے نیں، میں اپنے آپ نوں کہن ڈیا۔ نہیں، نہیں پتر۔ اچھا۔ اوہ کہندی آ، نی تیری سس میں حساب لایا فیر وی چنگی او۔ میں نا میرا سوہرا جیہڑا نا اوہنوں کتے دل دا ہی اٹیک ہو جائے نی بھینا، ایڈا مینوں اوہنے ستایا ہے۔ تے اوہ جیہڑا نکا دیور ای مرن جوگا، ہاں۔ اوہ آؤندا ای باہروں، گل توں سوا نہیں بولدا۔ اچھا۔ بھینا میں تینوں کی دساں، اتوں مٹھے مٹھے نا سمکنے بھردے نیں۔ اچھا۔ ایہہ میں دیکھی اکھاں نال۔ جتھے وی ساڈیاں دھیاں بھیناں دو چار، بھاویں کوئی محفل ہووے، میلاد دی ہووے یا اونج ہووے، کوئی خوشی غمی دا موقع ہووے، جتھے وی ایہناں نے بہہ جانا نا، ایہناں دے کول اک کم توں علاوہ ہور کوئی نہیں کہ نی بھینا سنا۔ تے میں کہیا اوہ ہولی ہولی رڑھ رڑھ کے نا اک دوجے دے کول ہوندیاں جاندیاں، ایہدے وچ کوئی جھوٹھ والی گل نہیں۔ اچھا۔ ہاں جی، نی بھینا ایہہ سنا، ننان دا تیری دا کی ورتا اے؟ نی بھینا چپ کر، مینوں تے اوہنے اندھے پایا ای۔ مینوں اوہنے اندھے پایا ای، میں تے اوہ پچھلے پیکیاں دے دا کر کے وسن ڈئی آں، ہور حال ہول مینوں کوئی نہیں۔ جے میں روٹی کھانی اے تاں ٹوکدی او، جے کتے کپڑا پا لینی اے تاں ٹوکدی او۔ بس نی بھینا گزر کرنی اے۔ اوہ آہندی، توں فیر وی چنگی ایں۔ میں نہیں آں، میری سس کیہڑا ویلا ہووے جیہڑی رات نوں ستیاں پیاں اٹھے ہی نہ، ماری جائے۔ اچھا، دوسری بی بی؟ ایہہ دوسری بی بی کہن ڈئی آ۔ اچھا۔ اوہ تیسری فیر رڑھدی رڑھدی اوہدے کول آ جاندی اے۔ اچھا۔ اوہ کہندی آ، نی تیری سس میں حساب لایا فیر وی چنگی او۔ میں نا میرا سوہرا جیہڑا نا اوہنوں کتے دل دا ہی اٹیک ہو جائے نی بھینا، ایڈا مینوں اوہنے ستایا ہے۔ تے اوہ جیہڑا نکا دیور ای مرن جوگا، ہاں۔ اوہ آؤندا ای باہروں، گل توں سوا نہیں بولدا۔ اچھا۔ بھینا میں تینوں کی دساں، اتوں مٹھے مٹھے نا سمکنے بھردے نیں۔ اچھا۔ ایہہ میں دیکھی اکھاں نال۔ اوہ پر پت مینوں بخار چڑھ گیا، زیادہ چڑھ گیا۔ اچھا۔ جے زیادہ چڑھ گیا تے اوہ میرے پتر، میری اولاد جیوندے رہن، اللہ ہور عزت دینے۔ ہاں جی۔ اوہ گڈی لے کے پولیس والے آ گئے۔ اچھا۔ پتہ لین واسطے۔ اچھا۔ ایتھے بیبیاں ہو گئیاں 11 اکٹھیاں۔ اچھا۔ سچی مچی گل سنانا پیا۔ تے کہن، نالے سمکنے لاہن اتوں۔ اچھا۔ نی بھین، دس کی کرے، چٹی سفید داڑھی اوہدی۔ چلو پہلاں منڈیاں ہویاں تے سندے سن اوہ فروک تے اوہ چلو کردے کردے سن۔ چٹی اوہدی داڑھی، نالے بانگاں دیندا ای، نمازاں پڑھدا ای۔ کم بھیڑا ای کیتا سی، اوتھے پولیس پئی، ایہناں نہیں بہنا۔ اچھا۔ ہاں، حقیقت پیا دسنا۔ اچھا۔ اوہ جس ویلے مینوں میری اولاد اندر لے گئی، اوہ جا کے کٹن لگی، ابو تسیں کیوں نہیں سانوں ٹیلیفون کیتا؟ میں کہیا، پت تسیں نوکری تے سی۔ اچھا۔ کہندا، اسیں نوکری تے سی، ماں پیو چھڈ دینا سی؟ اچھا چل پت جیندے رہو، کوئی نہیں۔ پانی پونی پی کے چلے گئے تے باہر جدوں چلے گئے نا اپنی گڈی تے، ہاں جی۔ تے فیر کی کہنی اے، نی بھینا، اونج میسنا اے، دسدا نہیں سوکھا اے، کھورے کنے کو اندروں اندر ای پیسے دتے سو، لگائے ای نہیں نال۔ اچھا۔ لے، کڑیاں نے میرے کول کھورے چاہ جوگے وی ہین کہ نہیں ہین۔ ایہہ میں حقیقت پیا دسنا۔ ایہہ جیہڑی اج کل چل رہی جیہڑا چل رہیا کم۔ فیر اوہ دوجا پھیرا آئے، دوجا پھیرا فیر آئے۔ تے آکھن، بھینا پیسے دتے سو، ہن پولیس نے وی کسے بہانے نال پہنچانے ای نیں نا۔ اچھا۔ ہاں، اوہنوں ہن پھڑ کے نہیں لجان لگے، پیسے کھولے، کنے کو اندر اوہدی دے چھڈے۔ تیسرا پھیرا اے، چوتھا، جدوں پنجواں آئے نا، ہاں جی۔ منیر بھٹے دی ماں بھجی پھرے۔ وے منیر، وے پت، تہاڈے چاچے نوں پولیس پئی۔ اوہ پے گیا کد کے۔ اوہ میرے نال جاندا رہندا اے۔ اچھا۔ اوہ پے گیا کد کے۔ کہندا، ایویں اوہنوں بدنام کرنی نمازی آدمی نوں۔ اوہ اولاد ای اوہدی پتہ لین آؤندی۔ ہاں ہائے پت، مینوں کی پتہ سی تے اوتھے ہی۔ اوہ فیر بابا میرے گلوں اوہ مصیبت لتھی۔ تے اوہ کڑی آ جیہڑے کاغذ پہلے کجھ انج دے ہون نا، ہاں جی۔ اوہ پت لگے جاندے ہوندے نیں کڑی آ وچ زندگی دے نال۔ کی خیال اے؟ اوہ پرسوں راحت خان۔ ہاں جی۔ کہندا، طفیل۔ میں کہیا، ہاں جی۔ کہندا، ارے آ۔ میں کہیا، ہاں جی، دسو۔ بندے بیٹھے سی۔ اوہ کہندا، جج فلوک دا توں بہت بدمعاش لئے او، توں میرے پٹھے لیا وڈھ کے۔ میں ہتھ جوڑے، پروہنے بیٹھے آں، توں کیہڑی کتاب کھول دتی اے؟ ہیں؟ اوئے آ دیکھ میرے ہتھاں ول۔ کہندا، درد آئی میں کہن دیا۔ اوہ میں کہیا، بابا، آ میرے ہتھاں۔ میں کہیا، ہن تاں چھڈ دے۔ کہندا، ایہدے وچ کیہڑا جھوٹھ اے؟ ہاں، جد کہندا تسیں دوویں بدمعاش سی۔ ایہہ جوانی دیاں گلاں سی۔ ہاں جی، ہاں جی۔ ہر بندے تے جوانی ہوندی اے، ویکھ لو۔ میری توبہ، میری توبہ، میری توبہ۔ لیکن اللہ نے تہانوں چنیا، تسیں نیک رستے چ پئے۔ ہاں جی، رات خواب آئی اے۔ ہاں جی۔ مرن جنازے تے آں، جتھوں سکھوں مسلمان ہویا۔ اوہ فقیر سن، منج جیوندا، جا کے پچھ لو۔ اچھا۔ اوہناں وقتاں چ دنالی دا میں دتا لائسنس۔ تے کلاشنکوف دا حاجی فاروق نے دتا۔ اچھا۔ کیوں فیر ہن جنجاں دھکے نال ایویں تے نہیں نا دیکھیاں جاندیاں لوکاں دیاں۔ تے جنجاں فیر دھکے نال جیہڑے دیکھدے حرام دے ہی ہوندے نیں، میں اپنے آپ نوں کہن ڈیا۔ نہیں، نہیں پتر، کسے دی جنج، ہاں جی، دھکے نال جا کے دیکھنی نہیں ویکھنی جاندی۔ ویکھی جاندی؟ نہیں ویکھی جاندی۔ اوہ فیر آہ دتا جس ویلے، رات خواب آئی اے، ستا آں۔ خواب کی آئی اے؟ تہاڈے اگے قسم چائی اے، سچی لگا سناؤن۔ اپنے قبرستان گیا، جا کے میں دعا لگیا کرن، آؤندا مینوں ککھ وی چا، میں ہتھ کھڑے کیتے۔ قبر اتوں کھل گئی۔ جے قبر کھل گئی اے تے میں دیکھیا اک لامے ایڈے ایڈے لنڈے سپ نیں، اک لامے ایڈے ایڈے موٹے کالے ٹھوئے نیں۔ اچھا۔ اوہنوں کھان ڈئے نیں۔ اوہ ہائے ہائے کردا۔ اوتھوں میں ڈر گیا۔ جس ویلے میں ڈر کے میں اگانہہ قبر تے ہویا، اوہ قبر میں 70 کروہٹ دی پچھاں دیکھی اے۔ ایمان دی سلامتی سناؤن ڈیا۔ میں جھوٹھ بول کے پت کی لینا؟ پچھاں ہٹدی دیکھی اے میں، فیر انج وجدی دیکھی اے، اوہدیاں چیکاں نکلدیاں۔ فیر میں اوتھوں ڈر کے پراں ٹر گیا۔ اوہ تائی تیری اندر سی، پوہ دے دن سی۔ اوہ کتے جدوں میریاں کتے چیکاں ہی پیندیاں ہون گیاں۔ اچھا، مینوں اللہ دی طرفوں آواز آیا، او طفیل۔ میں کہیا، ہاں جی۔ کہندا، دیکھیا ای؟ میں کہیا، ہاں جی، میں دیکھیا اے۔ کہندا، بندے دا پت بن جا، نہیں تیرا ایہہ حال ہونا ای۔ ہاں جی، مینوں آواز آ دتا۔ میں کہیا، جی ٹھیک اے، کی دیکھدا ایں؟ خواب لمی اے پتر، میں اٹھاں ددھ دین جانا اے۔ محشر دا میدان لگیا ہویا اے۔ کوئی رکھ نہیں، کوئی مکان نہیں، کوئی شے نہیں، کوئی مال نہیں، ڈنگر دی دنیا ہی دنیا۔ خدا دی ذات پاک موجود اے، اللہ دے نبی موجود نیں، حساب تلدا اے پیا۔ تے میں آئیاں کمبنا پیا۔ جے کمبنا پیا تے میں ہتھ جوڑے نیں، یا باری تعالیٰ، میں بڑا ہی گناہگار ہاں، ایہہ صدقہ سوہنے نبی پاک دا مینوں معاف کر دے۔ تے میری اکھ اگھڑ گئی، ایہہ خواب لمی اے ہن۔ میری اکھ اگھڑ گئی، ساڈے جی اندروں، اوہ فیر میں چیکاں مارن نوں ہٹ گیا ہوواں گا۔ ساڈے جی فیر بھجے، بھجے۔ جس اوہنے میرے توں جھلا لاہیا، آہندی، کی اے؟ اوہ وی مری پئی اندر۔ میں کہیا، مینوں کچھ نہیں، کپڑے لیا دو دا۔ تھلے والی تلائی ساری بھج گئی، ایہہ کپڑے سارے بھج گئے۔ اچھا۔ ہاں جی۔ اینا مرکا اوئے ہوئے ہوئے، اوہ کم ہی انج دا سی۔ اللہ معاف کرے۔ پتر، دنیا چھڈ جانی اے، ایتھے بھلے ہوئے آں، خدا دی قسم۔ اس طرح ہی اے جی، اس طرح ہی اے۔ آ دیکھے نا، ایتھے گھڑی کو نوں اسیں اگ بال لینی اے۔ نہیں پت، گرمی آ جو، پکھا لا لاں گے۔ کوئی ہن ٹھنڈے کرن والا لا لاں گے۔ پت اوتھے کوئی شے۔ اچھا، اوتھوں جی میں کہیا، بھائی صاحب۔ کہندا، ہاں۔ میں کہیا، دفع کر پرے۔ اچھا۔ میں پیر پھڑیے۔ کہندا، چل۔ عیسیٰ خیل پیر پھڑ اے۔ اچھا، اودوں جوانی دا قصہ اے؟ جوانی دا قصہ۔ اچھا۔ جوانی دا قصہ۔ 37 سال ہو گئے جی۔ پیر صاحب پھڑ لئے؟ جی، پیر صاحب پھڑ لئے۔ تسی دوناں نے؟ دوناں۔ یاراں نے؟ ہاں۔ اوہ پیسے وی نہیں لئے، قسم چکدے آں۔ بس ہن پر بھین یا ہن پیسے۔ ٹھیک اے جی۔ صحیح اے۔ نماز پڑھن لگ گئے۔ ہن میں گاؤن گاؤندا ہوندا سی، ماہیا تے گاؤن گون کڈھدا ہوندا سی۔ بندے فیر انج دے جیہڑے ہوندے حرام دے کم کردے نیں، حرام دے ای ہوندے نیں فیر اوہ۔ اس طرح ای اے۔ اسیں ایمان نال جدوں گلی لنگھدے، لوکی ایں کہندے، بیبیاں مگروں ڈردیاں، حرام دے لنگھ گئے نیں۔ نہیں جی، کون کہندا اپنے آپ نوں؟ صحیح گل۔ او چھوٹے ویر۔ ہاں جی، ہاں جی۔ اس طرح ای اے۔ تے ہن بابا جی، تایا جی، مولوی جی، صوفی جی، نہیں۔ صحیح، سچی گل اے جی، سچی۔ ایہدے وچ ای اے۔ تے ہن صدقہ سوہنے نبی پاک دا، میری اولاد بہت نیک نکلی اے۔ ماشاءاللہ جی۔ آؤ، جے کسے نوں شک ہو، میرے نال چلو، راجپوتاں دے گھراں چلو، کتے چلو۔ نہیں جی۔ راجپوت بیٹھک چ بیٹھا ہوؤ گا، میں گھر۔ اللہ نے عزت دتی تہانوں۔ میں نہ بہہ جا۔ اچھا، اوہ فیر ہن میں پرار، چھوٹے ویر۔ ہاں جی۔ حاجی سمیع اللہ وی اوتھے ای سی، وکیل وی اوتھے ای سی۔ ہاں جی۔ اوہ جدوں ایہہ، اوہی اوہ جدوں میں منڈے، اوہ بدمعاش دیاں لتاں لُتاں بھنائیاں سیاں، اوہ تھانیدار نہ آوے۔ جد نہ آوے تے وکیل کہندا، چاچا، 6000 روپیہ دے، رٹ کراؤنی اے۔ دے دتا۔ جد دے دتا تے وکیل کہندا، جی اپنا چاہ پانی لے لو تے رٹ کرو۔ اوہ اگوں کی کہندا اے؟ کہندا، اپنی کڑی سانبھ جا کے۔ تھانیدار کہندا۔ نہیں جی، اوہ تے گھر بہت بھلا مانس اے۔ ہن میں کہیا، اپنی کڑی سانبھ جا کے۔ کڑی تے فیر ساریاں دی سی، اسیں نال کیوں گئے؟ ہاں جی، جی، ساریاں دی۔ جے تے عزت ہووے تے ساریاں دی۔ عزت ساریاں دی، ہاں جی۔ جدوں تیسری وار کہہ گیا، پچھو سو، فیر جد میں چپیڑ لے کے پیا۔ اچھا۔ میں کہیا، ہن پاؤں گا کتیا۔ اوہنے ایداں دیکھیا اوہ تاں فیر نیویں پا گیا۔ وکیل کہندا، چاچا ہور ایتھے تماشا کھچ کرن، جے نہ مینوں لکوں جپھا پا کے پچھاں نہ کھچدے۔ صحیح گل۔ مینوں فیر جو مرضی کر کرا لیندے۔ لیکن فیر اسیں آ گئے آں۔ میں تے سونہہ چکدا، میں کسے نوں اودوں آن کے دسیا۔ میں جد آیا، اگوں میرا بھتیجا جلیل ملیا مینوں پہلاں۔ او بھئی چاچے میرے سنیا، میں کہیا میں پت غریب آدمی کتھے اینے جوگا، کی لینا سی، جو کجھ ہونا ہو گیا بس۔ فیر ہرو ملیا، اوہنے مینوں کہیا، میں کہیا نہیں ایویں لوکی جھوٹ ماردے نیں۔ اج میں گل کیتی اے۔ اولاد میری اوہ ایڈی چنگی اے۔ صحیح گل۔ چلو جی، اللہ تہانوں تے ہن اوہ پت میرا سیلر والا جیہڑا ایس ٹائم لیکھے مکے پئے امیراں دے۔ ہاں جی، ہاں جی۔ آ میں دوروں ای بندیاں چ اٹھ کے آؤندا، میرا باپ آ گیا، ہور میں تھن لینا۔ لے جی پتر، ناراض نہیں جانا۔ نہیں، نہیں، نہیں۔ آ نا، اوہ جیویں برف دا ڈھیلا نہیں بجھا، اوہ ٹھنڈ نے ایں کم کیتا۔ صحیح گل اے جی، ٹھنڈ ہے ای بہت۔ ٹھنڈ بہت۔ بزرگو، اچھا جی، بہت مہربانی۔ آ کتھوں نیٹ؟ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔